ایک دفعہ جبرائیل امین سرکار دے کول تشریف لے آئے تے عرض کیتی، یا رسول اللہ، منو اللہ نے اتنی طاقت دتی ہے کہ میں درختاں دے پتے گن سکنا، مٹی دے ذرے گن سکنا، پانی دے قطرے گن سکنا، لیکن جیڑا تواڈے تے ایک دفعہ درود پاک بھیجدا ہے، جیڑی اللہ دی رحمت اُدھے تے ہوندی ہے، اُدھا شمار میں نہیں کر سکتا۔ اس واسطے ایک دفعہ محبت دے نال، پیار دے نال درود پاک میرے نال مل کے صلی اللہ علیہ یا علی اکبر نو جناب امام حسین علیہ السلام لین آتے نے تے پھپھی کہندی ہے کہ میں پالیا سی، یہ تہاڈی امانت ہے، تسی لے جاؤ۔ تے میاں دائم صاحب اتھے کی لکھتے نے، تیرے